نسلم علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وذکر فإن الذکر تنفع المؤمنین صدق اللہ مولانا العظیم۔ برکت واسطے درود پاک پڑھ لو۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ زینت محفل، رونق بزم مشائخ جناب حضرت علامہ پیر سید حامد علی شاہ سلطانی صاحب، عالی مرتبت معزز علماء کرام، حاضرین محفل، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ برادر مکرم حضرت علامہ مولانا یاسر محمود اتاری صاحب نے بڑی محبت دے نال خطیب اسلام حضرت علامہ مولانا قاری محمد نویر اتاری صاحب اور حکم کندے غیور سنی مسلمانہ دائے محبت بھریا حکم نامہ میرے تک پہنچایا کہ ایک ایسی محفل دا انعقاد کرنا چاہتے ہیں کہ حضور دے غلامہ تک حضور دی محبت و شریعت دا پیغام بھی پہنچایا جائے، اور تاجدار بغداد حضرت شیخ عبد القادر جیلانی الحسنی والحسینی رضی اللہ تعالی عنہ آپ دی تعلیمات وچوں کچھ باتاں بھی حضور دے غلامہ تک رکھیاں جان۔ میں نے عرض کیتا کہ عشاء تو بعد راول پنڈی دے اندر بیان ہے، تو اگر مغرب تو بعد جلد ہی میرا بیان شروع ہو جائے تو میں حاضر ہو جاواں گا۔ اللہ دا شکر ہے کہ جس نے وعدہ مطابق حاضری دی توفیق بھی عطا فرمائی۔ وقت اپنے دامن دے اندر تنگی رکھدا ہے، اور میں جو وقت دیتا سی اسی وقت انشاءاللہ سٹیج چھوڑ دیواں گا، تو بیان جس وقت بھی شروع ہوئے میں جڑا وقت دینا ہے اسے تے بیان ختم کر دینا ہے۔ مختصر جہا وقت ہے، زیادہ کوئی گھنٹیاں والی بات نہیں۔ آپ نے صرف توجہ رکھنی ہے نا، محفل وچ اگر نعرے زیادہ لگاؤ گے، سبحان اللہ بہتی کہو گے تو داد بھی دیو گے، امداد بھی دیو گے، میں مطمئن نہیں جاواں گا۔ جے گل سمجھ لو گے تو میں بڑا مطمئن ہو کے واپس جاواں گا۔ توجہ فرمانا، اللہ تعالیٰ دی بارگاہ دعا ہے کہ اللہ کریم میری زبان تے کلمت الحق نو جاری کرے۔ حضور دی حدیث تو گفتگو دا آغاز شروع کر رہے ہیں۔ امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم فرماندے نے کہ کچھ بندے ایسے ہوندے نے جو نیکی دی چابی ہوندے نے اور برائی واسطے تالا ہوندے نے، اور کچھ بندے ایسے ہوندے نے جو برائی دی چابی ہوندے نے اور نیکی واسطے تالا ہوندے نے۔ حضور فرماندے نے بڑا خوش بخت وہ بندہ ہے جنہوں نیکی دی چابی بنا دیتا گیا۔ کچھ بندے ایسے ہوندے نے کہ نیکی دی چابی ہوندے نے۔ شاید تساں بھی ایسے بندے دیکھے ہون جنہاں کول تھوڑی دیر بہ جائیے تے درود پڑھن تے دل کاری پیندا ہے۔ کچھ بندے ایسے ہوندے نے کہ جنہاں کول تھوڑی دیر بہیے نا تو بندے دی کوشش ہوندی ہے یار دے کول آ کے بیٹھے کریے، کدی کدی نا دعا دے مکھڑے دیاں گلاں بھی سنا دیندا ہے۔ کئی ایسے بندے ہوندے نے کہ جنہاں دی محفل بھی تسی ویسے جا کے بیٹھ گئے ہو، انہاں دے گھر ہی بیٹھ گئے ہو، کچھ دیر تنہائی وچ دے کول بیٹھے ہو تے تنہائی وچ بھی نا اس نے تہاڈا رابطہ مکین گنبد خضرا دے نال کرا دیتا ہے۔ تو کچھ بندے ایسے ہوندے نے جو نیکی دی چابی ہوندے نے اور برائی واسطے تالا ہوندے نے، اور کچھ ایسے ہوندے نے جو برائی دی چابی ہوندے نے اور نیکی واسطے تالا ہوندے نے۔ میں دعوت فکر دینا چاہنا ہے، آج تھوڑی دیر گھر بیٹھ کے محفل تو بعد نماز عشاء پڑھ کے جاؤ گے تو موبائل آن کر کے اپنا واٹس ایپ اگر یوز کرتے ہو، نمبر واٹس ایپ تے ہے تو ذرا واٹس ایپ میسج چیک کرنا، جڑے تساں بھیجے نے وہ بھی چیک کرنا، جو لوگاں تانوں بھیجے نے وہ بھی چیک کرنا۔ واٹس ایپ دے اندر بھیجے گئے یا آئے میسج دس دین گے وچ نیکی دی چابی کیڑا ہے۔ حضرات گرامی، بعض دفعہ ایسا مزاج بن گیا ہے کہ محفل میلاد منان والا او دا موبائل بھی اتنا گندا کہ وہ ماں نو دکھان دے قابل نہیں۔ میلاد دی محفل وچ بہن والا، حضور دے نام دے نعرے لان والا، وہ اپنے موبائل نو کوڈ لگا کے بیٹھا ہے۔ کیوں؟ او دے گھر جوان بہن کدی او دا موبائل او دی بہن دیکھ گئی نا تے انہوں برا کہندیاں شرما جائے گی۔
دنیا دی غلاظت دنیا دا گند اساں نے رکھیا تے جدا موبائل ہی گند نال بھریا ہوئے وہ نیکی دی چابی کس طرح ہو سکتا ہے؟ لوگ کہندے نے موبائل بڑی گندی چیز ہے، میں کہنا ہے بذات خود موبائل نہ گندی چیز ہے نہ اچھی چیز ہے، ایک آلہ ہے، ایک چیز ہے تواڈے تک، جیسا ذہن ہوئے گا موبائل ایسا ہو جائے گا۔ ایک موبائل تساں نے رکھے ہے، مختلف وقت بھی دو چار بندے آئے نے انہاں موبائل چکے ہے، انٹرنیٹ کنیکشن سی انہاں دیکھے ہے، ہن اگر ذہن گندا سی نا اوہی سکرین انہوں ننگے جسم تک لے گئی، ذہن صاف سی تھی اوہی سکرین انہوں گنبد خضرہ دی ہریالی تک لے گئی ہے۔ تو جیسا ذہن ہوئے گا اگر تو نیکی دی چابی ہے تے تیرا موبائل بھی تینوں میرے محمد دے فرامین تک لے کے جائے گا، تیرا موبائل بھی تینوں مدینے دیاں گلیاں تک لے کے جائے گا۔ تو کوشش کرو یا آپ نیکی دی چابی بن جاؤ یا کسی ایسے کول بہ جاؤ جیڑا نیکی دی چابی ہوگی۔ حضور غوث اعظم شیخ عبد القادر جیلانی الحسنی والحسینی رضی اللہ تعالیٰ عنہ آپ بیان فرما رہے نے اور بیان کردیاں فرماندے نے لوگوں اول تے تسی سن دے نہیں، اور اگر سن لو تے سمجھ دے نہیں، اور اگر سمجھ لو تے عمل نہیں کر دے، جی عمل کر لو تے اخلاص تو خالی ہوں دے۔ کتنے لوگ نے جو توجہ نال سن دے نے، محفل ہوئی، جلوس ہویا، حضور دا ذکر ہویا، کتنے لوگ نے اتھے تے ڈیمانڈ ایکو دی اتنی کیتی جاندی ہے کہ 15 منٹ محفل بھی بیٹھی ہے تو دماغ چکران لگ جاتا ہے۔ اتنی شور، اتنا ایکو، اتنی کیوں؟ جو آیا وہ کہندا ہے میرا زور گھٹ لگے تے دا زیادہ لگے، کیونکہ عوام دا ذہن بن گیا کہ جتنا شور پوے گا نا محفل بھی جتنے نعرے ہون گے، جتنی داد ہوے گی، جتنی نوٹاں دی بارش ہوے گی، لوگ کہن گے محفل بڑی کامیاب ہے، کچھ بھی نہ ہوئے، سپیکر بھی نہ ہوئے، کوئی ایک نوٹ نہ سٹے۔ تیری محفل تو بعد یہ کسے دا رابطہ مدینے والے نال ہو گیا ہے، تیری محفل بڑی کامیاب ہو گئی ہے۔ تیرے جلوس تو بعد، تیری محفل تو بعد سچ دس کتنے بندیاں نے جا کے تہجد دے مصلے بچھائے، کتنے لوگاں نے اپنے ماں باپ کو لو جا کے معافی منگی، کتنے لوگاں نے ناراض بہن نو جا کے راضی کیتا، کیوں کہ آج ہی تے میں کملی والے دا غلام بن کے آیا ہیں۔ تو اپنی محافل نو با مقصد بناؤ۔ تو کتنے لوگ نے جو بات سن دے نے، حضور غوث اعظم فرماندے نے اول تے سن دے نہیں، اور اگر سن لین تو سمجھ دے نہیں۔ ساڑھے ہاں بہت ساریاں محفلیں ایسیاں نے کہ ایسا سمجھیا کدی نہیں۔ حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ دا کلام پڑھیا جائے لوگ داد دیندے نے مگر سمجھ دے پھر بھی نہیں۔ آپ دا بڑا مشہور شعر ہے، کچھ سواد نہ مصری اندر کھنڈا بھی چک ڈٹھیاں، سبنا نالو محمد بخشا گلاں سجن دیاں مٹھیاں۔ میاں صاحب نے تے ایسا کلام لکھیا سونے نہ لکھن دے شعر قابل ہے، لیکن سوال یہ ہے داد بھی دتی، نعرے بھی مارے، پیسے بھی دیتے کہ سجن دی گل شاید اور چینی نالو زیادہ مٹھی ہے، پر تھوڑی دیر کدی بہ کے سوچیا کہ سجن دی گل ہے کی؟ کتنے لوگ نے جنہاں سجن دی بات دا پتہ ہے کہ ملے گی کتھوں، اور جس جاہل نو وضو دے فرضاں دا نہیں پتا، جو گویاں دی طرز تے نعت پیا پڑھدا ہے، تینوں او سجن دی بات دسے گا یا شیخ الحدیث تینوں سجن دی بات دسے گا؟ قرآن سمجھن والا تینوں سجن دی بات سمجھا سکے گا یا ٹولے مائیہ پڑھن والا تینوں سجن دی بات؟ اور اگر واقعی تینوں سجن دی بات چاہی دیئے تے اپنے گھر بخاری کیوں نہیں لیندا؟ ہر صفحے تے سجن دی گل لکھی ہے، مشکات اٹھا ہر صفحے تے سجن دی بات لکھی ہے۔ اور اگر تینوں واقعی سجن دی بات مزہ دیندی ہے تے جدی گلاں مزہ دینا او دی ہر گل دا مزہ لیا جاندا ہے۔ یہ سجن نے فرمایا کہ مصلی ابو بکر دا ہے۔ جدوں سجن نے فرمایا سی ذرا مزہ لینا اس واقعے دا، حضرت علی فرماندے نے میں کول کھڑا سا، شہر علم دا دروازہ تے میں سا، علم دا دروازہ تے میں سا، میں کول کھڑا سا۔ حضور فرماندے نے ابو بکر نو آکھو مصلی سنبھالے،
نماز پڑھائے کہندے نے ایک لمحے واسطے بھی نہیں آکھیا آقا داڑھی میری بھی ہے علم میرے کول بھی ہے شہل علم دا دروازہ میں ہاں قرآن میں اچھا پڑھ لینا ہے آواز بڑی اچھی ہے نہیں میں سجن دی گل دا مزہ لیا چپ کر کے پیچھے جا کے نیت لئی اور سجن دی بات دا اتنا مزہ لیا ہے سیدہ فاطمہ دا وصال ہویا ہے جنازہ تیار سی ابو بکر دا بازو پکڑ کے فرمایا اگے کھڑا ہو سجن آکھیا مصلی ابو بکر دا سجن دی بات دا مزہ لینا سجن کہندا عمر دی عزت فرشتیاں والا کام ہے کیونکہ زمین دا ہر شیطان عمر کولو جلدا ہے آسمان دا ہر فرشتہ میرے عمر دی عزت کردا ہے تے سجن نے فرمایا ہے تینوں نبی دیاں دو تیاں عثمان دے گھر چپ دیاں نے سجن کہندا سی 40 ہوندیاں میں ساریاں دے دیندا اور جدو سجن آکھے کہ علی دا تے میرا گوشت کے اتھے بھی مزہ لے سجن کہے کہ جدا میں مولا او دا علی مولا اتھے بھی مزہ لینا پاندا ہے تے جے سجن آکھے کہ امیر معاویہ نو میں ہدایت پیا دینا ہے اتھے بھی مزہ لینا پوے گا کیونکہ تیری ہر ادا پہ ہے جا فدا تیری ہر ادا نے مزہ دیا جنتی جنتی ہر صحابی ہے نبی جنتی جنتی پورے قرآن میں کدھرے رب نے نہیں فرمایا کہ تیرا پیر جو دیوے تو او لینا ہے مولوی جو دیوے او لینا ہے فرمایا وما آتاکم الرسول فخذوہ میرا یار جو دیوے تو او لینا ہے تے یار فرماندا ہے میرے یاراں دی گل کرن لگے ہاں ویکھ لویو گل کدے یاراں دی ہو رہی ہے تو بات سمجھو گے تو عقیدے پختہ ہو جائیں بات سمجھو گے تو ہر ایک دا پیار آ جائے گا دیکھو نا میرا رب ایک ایسے خطے دی بات کر رہا ہے کہ جدے پہاڑ بھی کالے نے تے گلیاں میں سبزہ بھی کوئی نہیں کشمیر دے سبزے والے پہاڑ چھوڑ دیتے جنت نظیر وادیاں چھوڑ دیتیاں سوئٹزرلینڈ دیاں وادیاں چھوڑ دیتیاں فرمایا لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد مالک اتنے سونے پھلاں پھلاں والے پہاڑ تے وادیاں تے اس وادی دی بات کیوں کی تھی ادھی قسم کیوں چکی فرمایا اتھے یار خرام ناز نل چلیا تو جس جگہ تے یار دے قدم لگن تے قدم وچ نالین نے نالین پیا لگدا ہے اللہ نو وہ جگہ پیاری ہے تے جیڑا غار دے سوراخ بند کرن واسطے قمیض پھاڑ کے ننگا سینہ نبی نہ لا کے بیٹھا ہویا ہے پھر او میرے رب نو کتنا پیارا ہو گیا تو جدو بات سمجھاں گے تو یہی مرض کر رہے ہیں کہ غوث اعظم فرماندے نے کہ اول سن دے نہیں سن لو تے سمجھ دے نہیں یہ سمجھ لو تے عمل نہیں کر دے یہ سمجھ لو تے عمل نہیں کر دے اور فرماندے نے یہ عمل کر بھی لو تے وہ اخلاص نہیں ہوتا تو میں عرض کر رہا سا کہ حضور فرماندے نے کہ کچھ بندے نیکی دی چابی ہوندے نے میں اور آپ ذرا دیکھیے کہ کیا اسی نیکی دی چابی ہاں حضرات گرامی دوست ہر اپنے دوست نو نا جو انہوں پسند لگتا ہے وہ بھیجتا ہے کہ کئی ایسے لوگ نے جدو موبائل دی گھنٹی بجدی ہے میسج دیکھتے ہیں تو واٹس ایپ تے کسی نئی فلم دا پوسٹر انہیں بھیجیا ہوتا ہے کوئی گندا لطیفہ بھیجیا ہوتا ہے اور کوئی ایسا بھی ہوتا ہے کہ جدا میسج آوے نا تے بندہ کھولے تے لکھیا ہوتا ہے کیا آج تو درود پڑھے نہیں پڑھے گا تے پڑھ کے منہ میٹھا کر لے تو نیکی دی چابی میں ایک واقعہ عرض کرنا چاہنا ہے تاکہ میں سمجھا سکاں کہ جدوں کوئی نیکی دی چابی مل جائے نا کوشش کرو ایسے بندیاں کول بیٹھو نا جو تہاڈا اندر صاف کرے ایسے لوگاں کول بیٹھو جنہاں دی گفتگو تانوں نہ سکون دے
ਜਿਨ੍ਹਾਂ ਨਾਲ ਰਾਬਤਾ ਤੁਹਾਡਾ ਹੋ ਜਾਏ ਤੇ ਉਹ ਤੁਹਾਡਾ ਰਾਬਤਾ ਖੁਦਾ ਔਰ ਮੁਸਤਫਾ ਨਾਲ ਕਰਾ ਦੇ। ਇੱਕ ਬਜ਼ੁਰਗ ਆਪਣਾ ਵਾਕਿਆ ਲਿਖਦੇ ਨੇ, ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਮੇਰੇ ਘਰ ਵਿੱਚ ਨਾ ਬੜੀ ਦੌਲਤ ਸੀ, 4 ਮੁਰੱਬੇ ਜ਼ਮੀਨ ਦਾ ਮਾਲਿਕ ਸਾਂ, ਬੜਾ ਨਾਮ, ਬੜਾ ਪੈਸਾ, ਇਲਾਕੇ ਵਿੱਚ ਬੜਾ ਟੋਰ, ਬੜਾ ਦਬਦਬਾ, ਬੜਾ ਰੋਬ। ਕਹਿੰਦੇ ਨੇ ਕਿ ਮੈਂ ਮਾਂ ਬਾਪ ਦਾ ਅਕੇਲਾ ਸਾਂ, ਮੇਰੀ ਸ਼ਾਦੀ ਹੋਈ, औलाद ना हुई, दूजी शादी की, औलाद ना हुई, 3 शादियां मैं कर लिया मगर औलाद ना हुई। कहता मेरे घर विच ना सिर्फ 2 चीज़ों की कमी सी, एक औलाद नहीं सी ते दूजी ना साडे घर विच नमाज को नहीं सी पढ़दा। कहते ने मां बाप ने मजबूर करके तो चौथी शादी करा दी कि 4 बीवियां यक वक्त तू रख सकदा है, तेरे कोल दौलत, इतनी जमीन बाप दादे दी तेरे कोल है। तो कहते ने चौथी शादी की, मेरी चौथी बीवी जिस दिन दुल्हन बन के मेरे घर आई ना, उसने उस रात भी तहज्जुद दा मुसल्ला बिछाया। ये पहला दिन सी कि मेरे घर विच किसी ने मुसल्ला बिछाया, फजर दी नमाज भी पढ़ी, उन्हें कुरान दी तिलावत भी की। कहते ने कि फसलों की कटाई के दिन सन, फसलां तैयार सन, तो मैं सारा दिन डेरे ते गुजारदा सा, यार दोस्त आ जाते सन, गप्पा लगांदा सा। तो इसी तरह ज्यादा उहदे कोल दिन दे वक्त बहन का मौका भी नहीं सी मिलता। तो 3-4 दिन की वह देखती रही कि नमाज नहीं पढ़ता। कहते ने मैं एक रात आके अपने बैड ते लेट गया तो मेरे पैर दबान लग पई, तो दबानिया कहती है इजाजत होवे ते गल करा। मैं क्या कर? कहती है इजाजत दिओ ना, तुहानू फजर वास्ते उठावां, तुहानू फजर वास्ते बेदार करा। मैं क्या तू पढ़ दी है, यही काफी है। कहने लगी मैं तो इस वजह तो कह रही सा कि एक बारी ना फजर दे मुसल्ले ते खलो के वेखियो, जो सुकून किधरे ना मिले मुसल्ले ते मिल जाता। तो मुसल्ले ते खड़े होके जरा देखो तो सही कितनी लज्जत है। मैं जरा रोब पाने वास्ते किया कि मैं तेरे नाल शादी की है औलाद वास्ते, 3 बीवियां मेरे कोल हैं, तो बीवी बन के रह, उस्तानी ना बन। कहती है औलाद वास्ते शादी की जे? मैं किया हाँ। कहती है जिन्हें देनी है ओदे कोलों फजर वक्त मंगो तो सही, कोई तो ऐसा तलाश करो जिहड़ा दरवाजे ते दस्तक दे के ते बाजू पकड़ के आखे जिस महल्ले विच कट्ठे खुश पे रहने हैं, चल मस्जिद चलिए, जन्नत दे महल्ले विच भी कट्ठे जाके रहां। तो कहते ने कि उसने ना मैनू कहा कि एक बारी फजर दे वक्त मंगो तो सही। तो मैं बेड ते बैठ गया। मैं कहा खबरदार दोबारा गल ना करी, मैं तेनों मना किया ना, तू पढ़ दी है, मैं तेनों होड़िया नहीं, तो मैनू तू कह नहीं, एवें लफज निकल जाएंगे 3 ते घर चली जाएगी। मैं बड़ा सख्त लेजा इस्तेमाल किया। कहते ने चुप करके पैर दबाती रही, अखियां ओदियां नम हो गई। उठन लगी थोड़ी देर बाद पैर दबा के, तो कहती है मैं तुहाडी बीवी हाँ, मेरा कोई हक ते है? मैं किया हाँ, तू अपनी सौकना को पुछ ले, मैं कभी किसी की हक तलफी नहीं की। जिस चीज की जरूरत होगी मैं तेरे सारे हुकूक पूरे करांगा, कभी शिकायत का मौका नहीं मिलेगा। कहती है जे मैं सारे हक माफ कर दें, तो मैं क्या हक माफ कर देवेंगी तो बदले की चाहनी है? कहती है एक बारी फजर पढ़ लो। मैं क्या चल फिर अपनी गल ते पक्की रवी, सिर्फ एक बारी। उन्हें आखिया एक बारी मुसल्ले का मजा तो लवो, पढ़ो तो सही एक बारी। मैं क्या चल फिर फजर वास्ते उठा दे। मैं सो गया। अद्धी राती मेरी अख खुली थी, मुसल्ले ते बह के ना दरूद पे पढ़ती सी। तो मैं क्या तू सुती नहीं? तो कहती है तुसी सौंदे हो ना, तो जेड़ा तुहानू नहीं उठन देंदा ना किधरे अज मैनू थपकी ना दे देंदा। मैं अज लड़ाई करके उहदे नाल बैठी हाँ, जिन्हों तू नहीं उठन देंदा अज उन्होंने मैं उठाना जरूर है। अज तुहानू एक बारी मुसल्ले ते खड़ा करना है। कहते ने मैं फिर सो गया। फजर का वक्त होया, आजाना हो रही सन, उसने मैनू जगाया। कहती है इस्तंजा कर लो तो वजू मैं खुद करावांगी। मैं कहा नहीं मैनू पता है वजू का। उन्हें आखिया नहीं, जे मैं सारे हक माफ करके मुसल्ले ते एक बारी खड़ा करना तो वजू भी आप करावांगी। उसकी वजह यह है कि अगर 100 बंदा नमाज पढ़ता है, 80 बंदा होए जिन्हों वजू करन दा नहीं पता। क्योंकि असी तकरीर सुनना चाहते हैं अपने जौक दी। असी तो जदों
امام مسجد رکھنا ہوئے، خطیب جمعے واسطے رکھنا ہوئے تے گراں دے او بندے جنہاں نوں کلمہ بھی سیدھا نہیں ہوندا او بھی کہندے نے جی اسی ایک باری اودی سر ویکھنی ہے، اودے کولوں شعر سناں گے، چیک کراں گے، ٹیسٹ لواں گے۔ اور عجیب مزاج ہے کہ بھاویں کوئی دنیا دے کسی کم واسطے نہ کسی دا انٹرویو لینا ہوئے تو باقاعدہ پڑھے لکھے بندے، اس چیز نو سمجھن والے بندے انٹرویو لیندے نے۔ دین اساں اتنا یتیم کر دیتا ہے کہ ایک مولوی دا انٹرویو جاہل بندہ لے رہا ہوندا ہے، اتنا دین اساں لاوارث کر دیتا ہے کہ جنہوں کلمہ بھی سیدھا نہیں پڑھتا۔ اس تو بڑی اور کیڑی دین دی توہین ہے کہ جو شیخ الحدیث ہے، جو قرآن پڑھنا جانتا ہے، جنہوں قرت دے اصول پتہ نہیں، وہ دا انٹرویو لین واسطے ایک بندہ کہندا ہے میاں صاحب دا شعر سنا دیو۔ تو اساں ایسیاں تقریراں سنن دی کدی زحمت گوارا نہیں کیتی۔ کتنے لوگ نے جنہاں نوں وضو دے فرائض دا پتہ ہے، علماء کو پوچھو، لوگ آ کے کہندے نہیں حضرت جی اسی قرآن پڑھ دیں مگر زندگی دیاں مشکلاں دور نہیں ہو رہی ہیں، اسی نماز پڑھ دیاں پریشانیاں دور نہیں ہو رہی ہیں، پیراں وظیفہ دیتا سی وظیفے دیاں تسبیحاں پڑھ دیاں، درود پڑھ دیاں، مشکلاں دور نہیں ہو رہی ہیں۔ میں کہنا ہے یہ ضرور دور کر دیاں نے، پر تو چیک کر تیرا وضو بھی صحیح ہوندا ہے کہ نہیں۔ بھئی قرآن پکڑ کے کھولیں گا، پڑھیں گا، فائدہ تے ادوں دے گا نا جدوں تینوں پڑھن دا ثواب ہوے گا۔ لا یمسہ الا المطہرون، اللہ فرماندا ہے بغیر طہارت دے ہاتھ نہیں لانا۔ اتنے کتنے نے جنہاں نوں پتہ ہے کہ وضو دے فرض کتنے نے، کیونکہ وقت متحمل نہیں، میں اس تے کما حق بات کر بھی نہیں سکتا، اور بڑا اپنے علماء کو بیٹھو اور بس دو لفظاں ایک بات دس دیاں۔ اگر شرم محسوس آندی ہے، ویسے شرع بھی شرم نہیں ہونی چاہیے، موبائل نیٹ ہر جگہ تے موجود ہے۔ دعوت اسلامی دی ویب سائٹ تے جاؤ، امیر اہل سنت نے امت تے ایک بہت بڑا احسان کیتا ہے کہ آپ نے وضو کر کے ویڈیو بنوا کے ریکارڈ کروائی۔ میں کہنا ہے پکا نمازی بھی انہاں دا وضو کردہ ایک بار یہ ویڈیو دیکھ لوے تو یہ سوچے گا یار میرا وضو نہیں سی ہوندا۔ تو دیکھو اپنے وضو، زندگی دی 80% ٹینشنہ پریشانیاں دور ہو جان گیاں صرف ایک وضو اچھا کر لو تے۔ تو کہندے نے اس نے مینوں وضو کرایا اور میں واقعی سوچیا کہ وضو میرا نہیں سی ہونا، یہ صحیح بھی کرا دی۔ انہیں مصلی بچھا دیتا، میں تکبیر اولا کہہ کے نماز بھی داخل ہو گیا۔ کہندے نے کہ جدوں میں نماز بھی داخل ہویا نا تے وہ ننگے فرش تے سجدے پہ گئے، اودی سسکیاں دی آواز بلند ہو گئی۔ کہندی ہے مالک تینوں پتہ ہے نا میں زندگی دے سارے حق معاف کیتے نے، مینوں طلاق دی دھمکی دتی گئی، مینوں اس نے سخت جملے کہے، اے مالک میں نا آخری حد تے جا کے انہوں ایک واری تیرے سامنے کھڑا کر دیتا ہے۔ سونے ربا ہن جدوں سجدے جاوے نا تے اگے ہن تیریاں مہربانیاں نے انہوں سجدے دی لذت دے دے، انہوں اپنے سامنے چکن دا شوق دے دے۔ مالک میں بھی چاہنی ہاں اگر تو مینوں نماز دی عادت اپنان دی توفیق دیتی ہے تو میں چاہنی ہاں جے میں کنیز فاطمہ ہاں اے بھی تے غلام علی ہونا چاہیے نا، اگر میں کنیز عائشہ ہاں اے بھی تے غلام محمد ہونا چاہیے۔ میرا بھی دل کرتا ہے میں بہ کے درود پڑھ رہی ہوں وہاں تے اے بھی مصطفیٰ جان رحمت تے لاکھوں سلام کہہ رہا ہوئے۔ وہ کہتے نہیں اودیاں جو سسکیاں بلند ہو رہی ہیں سن، یہ لگتا سی میرے اندروں کوئی میل پیا کریددا ہے۔ میں سجدے گیا تو سر سجدے چکن تے دل نہیں سی کرتا، اتنی لذت ملی۔ کہتے نے نماز میں پوری کیتی مگر بیوی نو نہیں دسیا جو میرے نال ہویا کی ہے۔ ناشتہ آیا، میں ناشتہ کر کے زمینہ تے چلا گیا۔ کہندے نے سارا دن یاراں نال گپا مارن والا بندہ، سارا دن فصل دی کٹائی دیکھن والا اور مزدوراں دے نال مزارعاں دے نال منہ ماری کرن والا، اج یار بیٹھے نے گپ مارن تے دل نہیں کردا، اج فصل ول ویکھن تے دل نہیں کردا، ڈیرے تے بیٹھے پوری توجہ گراں دی مسجد والے، ظہر دی اذان کدوں ہوے گی۔ اُدیاں دعاواں نے نا اج مینوں رب کولوں لے کے تے سجدے دا نشہ دے دیتا سی، مینوں سجدے دی عادت پہ گئی سی۔ کہندے نے اذان ظہر ہوئی، میں وضو کیتا، مصلی بچھا لیا، میں بڑی تسلی نال نماز پڑھی، پھر عصر بھی پڑھی، مغرب بھی پڑھی۔ میں مغرب تو بعد گھر آندا سا، جدوں میں گھر ول چل پیا نا علاقے چ داخل ہویا، گراں وچ وڑیا، دل نے آکھیا اج جماعت نال عشاء پڑھ کے گھر جا۔
کہندے نے ایسی عادت پہ گئی میں مسجد وچ آ کے بہ گیا نماز عشاء پڑھی عشاء پڑھ کے گھر پہنچیا بیوی کہندی ہے بڑی دیر نہ لائے ہو میں کیا کوئی کم سی میں اجے بھی نہیں دسیا کہ میں نمازی ہو گیا اجے بھی نہیں دسیا تو ایسی نیکی دی چابی ملی ہے میرا رخ ہی پھر گیا اجے بھی نہیں دسیا کہ میری لو مدینے والے نہ لگ گئی ہے کہندے نے کہندی ہے روٹی لے آواں میں کیا لے آ جدوں کھانا آیا تے کہندی اج تساں میرے کہنے تے نماز پڑھی سی میں اپنے ہاتھ نال تہاڈے واسطے کھانا پکایا نئی نویلی دلہن نے جدوں کھانا میرے سامنے رکھیا میں 2 نوالے لے میں کیا جو بڑے ہی لذیذ کھانا ہے یہ تو کس طرح پکایا ہے کہندی اگ بھی تہاڈے گھر دی تے گھی بھی تہاڈے گھر دا تے گوشت بھی تہاڈے گھر دا پانی بھی تہاڈے گھر دا تے ہانڈی تے او دے وچ ہلان والا چمچا بھی تہاڈے گھر دا میں صرف 2 چیزاں فالتو کیتیاں نے ہانڈی پکان تو پہلے وضو کیتا ہے اور چمچا ہلان تو پہلے درود پڑھیا بس اس دی برکت ہے جدوں میں کھانا کھا بیٹھا تو برتن چک کے نہ کھڑی ہو گئی میں سمجھ گیا کہنا کی چاہتی ہے میں کیا کیوں رکی ہے جاندی کیوں نہیں کہندی ہے کدی ناراض نہ ہو تے گل پوچھاں میں کیا پوچھ کہندی ہے فجر ویلے اٹھاواں کہندے نے میرے آنسو نکل گئے میں پکڑ کے کول بٹھایا میں کیا خبردار تو فجر واسطے نہیں اٹھاویں گی میں تینوں تہجد واسطے اٹھاواں گا کوئی ایسا تلاش کر جیڑا تیری زندگی بدل دے وے تیرا کرم جو شائزی وقار ہو جائے گدائے خاک نشیں تاجدار ہو جائے کرشمے اس کی کریمی کے دیکھنے ہو اگر تو گنہگار ذرا شرمسار ہو جائے تو کسی ایسے کول بہ جو نیک ہوئے مصر دے ایک بزرگ لکھتے نے کہ میں نماز پڑھ کے باہر نکلیا اور انہاں دا یہ مضمون میں نے انٹرنیٹ تے پڑھے ہے کہتے ہیں میں نماز پڑھ کے باہر نکلیا مسجد تو 2 درویش بیٹھے ہوئے سن جنہاں نوں اسی نیم مجذوب سمجھتے سا پاگل نے دیوانے نے ہمیں پھردے رہندے نے گپا ماردے رہندے نے وہ مسجد آئے سن نماز پڑھ کے نکل آئے اسی کہندے سا انہاں دی نماز بھی پتہ نہیں ہوندی ہے کہ نہیں ہوندی کہندے نے میں جدوں باہر نکلیا تو میں دیکھیا ایک فقیر کول نہ انہوں کدھرے کسی جگہ تو خراب موبائل ملیا سی یا وہ اصل سی یا ڈمی سی موبائل سی وہ ہاتھ وچ تے میں جتیاں پا رہا سا ایک میں پائی سی تے ایک اجے نہیں سی پائی تے وہ دوجا فقیر دے کول بیٹھ کے پوچھدا ہے بھائی تیرے ہاتھ وچ کی ہے تے وہ پہلا کہندا ہے انہوں نہ موبائل کہندے نے تے کسے دا نمبر پتا ہوے نا تے اتھوں نمبر ملا تے اودے نال گل کیتی جا سکتی ہے تے کہندے نے کہ وہ پوچھن والا فقیر دے کولوں پوچھدا ہے نمبر پتا ہوے تے کسے نال بھی گل ہو سکتی ہے انہیں آکھیا ہاں کہندا تینوں نبی پاک دا نمبر پتہ ہے وہ کہندا میں دوجی جُتی پانا بھول گیا میں اودی گل تو صدقے میں اج تک سوچ سانوں بھی کدی نہیں سی آئی جدوں کوئی نیکی دی چابی کول بیٹھا ہوئے تے گل سمجھ آ جاندی انہیں پوچھیا تینوں نبی پاک دا نمبر پتہ ہے اس نے نا موبائل پکڑ کے تے سامنے دیوار نو ماریا تے موبائل ٹوٹ گیا تے کہندا تو نبی پاک نال گل کرنی انہیں آکھیا ہاں کہن لگا موبائلاں تے گل نہیں ہوندی آ اندر مسجد بیٹھ کے درود پڑھ دیاں درود دی کال ملاواں گے سونے نال آپے گل ہو جائے گی تو میں دعوت فکر دینا ہے کدا اسی بھی تنہائی وچ بیٹھ کے حضور دا ذکر کیتا اپنے آقا دا کدی نام لیا چاہیدہ تے سی اسی رات دی تنہائیاں وچ جاگ کے عرض کریے کدی سونے آ تیریاں زلفاں دا ایک وار نظر ہو جاندا کدی سونے آ تیریاں زلفاں دا ایک وار نظر ہو جاندا میں کوجی دے ستے بختاں دا بیدار ستارہ ہو جاندا تو آؤ اس
اسی چیز نو سمجھان واسطے میں ایک حدیث پاک تواڈے سامنے رکھنا چاہنا ہے اور اپنے وقت بھی کی میں گفتگو ختم کر دیاں گا۔ امام الانبیاء فرماندے نے 4 چیزاں جنوں مل جان وہ بندہ بڑے بختاں والا ہے۔ 4 چیزاں جنوں مل جان۔ حضور فرماندے نے 4 چیزاں جنوں مل جان وہ بندہ بڑے بختاں والا ہے، بڑا خوش قسمت ہے۔ عرض کیتی گئی یا رسول اللہ 4 چیزاں کیڑیاں نے؟ فرمایا پہلی نمبر تے جنوں بیوی نیک مل جائے۔ ایک حدیث پاک وچ حضور فرماندے نے کہ وہ بندہ بڑا خوش قسمت ہے جنوں فجر واسطے بیوی جگائے۔ اور آقا فرماندے نے وہ عورت بڑی خوش قسمت ہے جنوں فجر واسطے خاون جگائے۔ اور اگے حضور فرماندے نے جے اکھ نہ کھلے تے منہ تے پانی دے چھٹے مارے۔ حدیث تساں سن لئی، حضور فرماندے نے وہ بڑا خوش قسمت ہے جنوں بیوی جگائے، یا وہ بڑا خوش قسمت ہے جنوں مرد عورت نو بیدار کرے۔ تے حدیث سن لئیے نہ گھر جا کے نہ اج پروگرام بنا لوے ہو، با حدیث دا حصہ بنن واسطے ایک دن تو فجر واسطے جگا، ایک دن میں تینوں فجر واسطے جگا۔ اسی نہ حضور دی حدیث دا حصہ بن جاواں گے۔ تو آقا فرماندے نے جنوں بیوی نیک مل جائے۔ دوسری چیز آقا کریم فرماندے نے جنوں اولاد نیک مل جائے۔ تو اولاد نو نیک بنانا، اولاد دی تربیت تے ساڈے اپنے ذمہ ہے۔ تو کیا آسان نے اولاد دی تربیت کی تھی؟ سوال یہ ہے کہ جدوں تربیت دا وقت سی، جدوں سکھان دا وقت سی، تو ادوں اولاد نو اے دستا رہے ہیں کہ کہانیاں دی صورت وچ انگریز چند تے کیویں گیا ہے، ادوں دسنا سی نا کہ میرے محمد نے چند دے ٹکڑے کیویں کیتے نے۔ تو اپنی اولاد نو ادوں دسدا رہے ہیں کہ ٹارزن نے شیر نو کیویں گرایا ہے، ادوں دسنا سی کہ شیر کملی والے دے صحابہ دے قدم کس طرح چومیا کرتا ہے۔ اپنی اولاد نو تو ہر کلیز دی تلوار دے کمال سنائے، کدی علی دی ذوالفقار دے کمال بھی سنا دیندا، کدی خالد ابن ولید دیاں باتاں بھی دس دیندا۔ اپنی اولاد نو محمد بن قاسم دی تلوار دا کمال دسدا، اپنی اولاد نو صلاح الدین ایوبی دی تلوار دی کاٹ دس دیندا، مجاہدین اسلام دی تلوار دے کمال دس دیندا۔ اور اگر کوئی پریکٹیکل منگدا تو خادم رضوی دی للکار دا بات کر دیندا۔ تینوں پتہ چل جاندا غلاماں دی للکار بھی کتنا اثر ہے تو مجاہد دی تلوار بھی کتنا اثر ہو گا۔ تو کیا اولاد دی تربیت کی تھی؟ فجر واسطے انہاں نو بیدار کیتا، قرآن دی تعلیم انہاں نو دتی۔ اسی انگریزی پڑھان واسطے 10,000 تے بھی ٹیوشن واسطے استاد رکھ لیندے ہیں۔ قاری صاحب 2,000 فیس کہن تے موت پہ جاندی ہے، کیا قرآن دی اتنی اہمیت بھی نہیں؟ تو کیوں نہیں اچھے تو اچھا قاری دا انتظام کردا جدا تلفظ بھی اچھا ہوئے، چاہے دور تو آئے انہوں زیادہ دیس واسطے کہ ایک قاری وہ پڑھا رہے ہیں جدے پڑھن نال رب بھی راضی ہو رہے ہیں، سونا مصطفیٰ بھی راضی ہو رہے ہیں۔ تو جدوں اولاد نیک مل جائے گی، اور تاریخ دیکھ لو، ماں باپ جدوں تربیت کرتے نے، چھوٹا جیا بچہ ہے، باپ فوت ہو گیا ہے، گھروں جا رہے ہیں تعلیم حاصل کرنے واسطے، تے ماں نے 40 درم کپڑیاں وچ سی کے نال آکھیا پتر یاد رکھی پیسے تے تینوں دے رہی ہیں، پر یاد رکھی جان چلی جائے جھوٹ نہیں بولنا، جان چلی جائے جھوٹ نہیں بولنا۔ پھر رستے وچ ڈاکو حملہ کر دینے، قافلے نوں لٹ لیندے نے۔ وہ چھوٹا جیا بچہ ہے، کوئی اودے وال تے آندا ہی نہیں دے کول کی ہوے گا۔ ویسے کسے نے پوچھیا تیرے کول بھی کچھ ہے تے کیا؟ ہاں 40 درم نے میرے کول۔ سامان تو پکڑیا سی، دیکھیا کوئی نہیں، سردار کو لے کے جاندا ہے۔ سردار بچہ کہندا ہے پیسے نے مگر برآمد نہیں ہوئے۔ سردار کہندا ہے کتھے پیسے نے؟ کہندا ہے میری قمیض بھی سیتے نے۔ سردار کہندا ہے اتنے چھپائے سن تے کیوں تو دسیا؟ کہن لگا انہیں پوچھیا تیرے کول کی ہے؟ میں سچ دس دیتا ہے۔ انہیں کیا جھوٹ بول لیندا؟ کیا ماں نال وعدہ کیتا سی کہ جھوٹ نہیں بولنا۔ حضور غوث اعظم شیخ عبد القادر جیلانی الحسانی والحسینی آپ دے بچپن دا واقعہ ہے۔
ਜੁੱਬਾ ਦੇ ਕੇ ਤੇ ਚੋਰ ਨੂੰ ਕੁਤਬਬਾਦ ਬਣਾਇਆ ਹੈ ਨਾ, ਜੋ ਸੱਚ ਬੋਲ ਕੇ ਤੇ ਕਈ ਚੋਰਾਂ ਨੂੰ ਰੱਬ ਦੇ ਰਸਤੇ ਤੇ ਲਗਾ ਦਿੱਤਾ ਹੈ, ਉਸ ਦਾ ਵੀ ਤੇ ਆਪਣੀ ਔਲਾਦ ਨੂੰ ਦੱਸੋ ਨਾ ਕਿ ਬਚਪਨ ਵਿੱਚ ਤੇਰਾ ਸੱਚ ਬੋਲਣਾ ਲੋਕਾਂ ਦੇ ਜ਼ਿਹਨ ਬਦਲ ਦੇਵੇਗਾ। ਤੀਸਰੀ ਬਾਤ हुजूर फरमाते ने कि जिन्हों दोस्त नेक मिल जाए, आका करीम फरमाते ने कि ਤੁਹਾਡੇ ਵਿੱਚੋਂ हर आदमी अपनी दोस्ती चेक करे कि उसकी दोस्ती कैसी है, क्योंकि अलमर वाला दीन खलीले ही, बंदा अपने यार दे दीन ते चला जाएगा। क्योंकि अगर नशिस्त गंदे लोगों नाल होवेगी ना, जिन्हां दी ज़हनीयत गंदी है। हजरत मौला अली शेर खुदा को पूछा गया सी कि ए अली, एक आदमी ओदी महफिल बड़ी पाकीज़ा है, तो क्या उन्होंने अच्छा कह लईए? फरमाया वो अच्छा नहीं जिहदी महफिल पाकीज़ा होंदी है, अच्छा वो होंदा जिहदी तनाई पाकीज़ा होवे। तो यार ऐसा बना जिन्हां दियां तनाइयां पाकीज़ा होण, जिन्हां नूं रात दी तनाई विच भी ना नंगे जिस्म वेखण दा ख्याल ना आवे, मुस्तफा ते दरूद पढ़न दा ख्याल आ जाए। तो अपनी दोस्तियां चेक करो। शायद तुसा ने कदी ये तजर्बा कीता होवे, नहीं कीता ना तो मेरे कहने ते प्रैक्टिकल करना होया तो बेशक कर लवे। टेबल ते थोड़ा जिहा पानी गिराओ, टिशू पेपर का एक हिस्सा निकाल लो, 2 4 5 10 इकट्ठे करके ते रख दो। सिर्फ पानी की बाउंड्री नाल टिशू पेपर की बाउंड्री टच कर दो, पानी उत्ते नहीं रखना, सिर्फ एक कोना वो पानी नाल टच कर दो। तैनूं पता ही नहीं चलेगा कि टिशू पेपर ने किसले पानी चूस लिया। पानी उत्ते नहीं सी रखिया, सिर्फ टच कीता सी, मगर पता ही नहीं चलिया टिशू पेपर सारा पानी चूस गया है। तू कहना मैं गंदा नहीं, मगर जिन्हां कोल बैठे वो गंदे ने। ये तेरे अंदर दा टिशू पेपर वो गंद चूस लवेगा ते तेरा अंदर भी गंदा हो जाएगा। किसी ऐसे कोल बह जिस महफिल विच तैनूं पानी कौसर दा हुजूर दे जिक्र दी शक्ल विच मिल जाए, कुरान दी तिलावत दी शक्ल विच मिल जाए, हदीस दी तालीम दी शक्ल विच मिल जाए, ताकि तेरा अंदर चूसे तो पानी जांदा जाए, तेरे अंदर नूरुन अला नूर हो जाए और तेरा दिल करे कि मैं भी मस्जिद दा मुसाफिर बन जावां। तो औलियाए किराम दी तालीमात दा यही नतीजा है। मैं तो बहुत कुछ सीने च रखदा है, लेकिन वक्त मुतहम्मल नहीं, बार बार उन्हां दी कॉल भी आ रही है और नमाज का वक्त भी करीब है। मैं क्योंकि सफर करना है तो मैं इजाजत चाहांगा, बाकी इंशाअल्लाह जिंदगी रही तो फिर किसी मौके पर बातें होणगियां। अल्लाह इस मस्जिद नूं आबाद रखे। मस्जिद देख के ना कलेजे ठंड पै गई है, लेकिन याद रखो इस गिरां वालिओ कि मस्जिद भावें कच्ची होवे ना, जिहदे विच ना सर झुकण वाले मौजूद होण, मस्जिद बड़ी सोहनी।